حدیث موجود ہے آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا اہل بیت دی مثال نو دی کشتی نال مل دی ہے جی میں سفینہ نو اندر جڑا چڑھ گیا نجات پا گیا جڑا رہ گیا گرک ہو کے مر گیا اور جنہیں کلمہ پڑھے اہل بیت نال پیار کر دے اہل بیت دا عقیدہ اپنا دے اہل بیت دیاں سنتاں اپنا دے انہاں محبتاں کر دے انہاں دے نال رہندا ہے انہاں دی عقیدت دا اظہار کر دے. اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں مقرر شیریں بیان واضح خوشحال حضرت مولانا حبیب الرحمان مدد الاسلام. بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعالیٰ درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد رسول اللہ سارے نے بولے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. آج 10 محرم الحرام میں اور تسا سارے احباب نے الحمدللہ آج جمعہ دا خطبہ بھی سنے ہے نماز بھی پڑھی ہے اور اہل بیت دا مقام و مرتبہ رفعت و بلندی یہ بھی تسی سماعت فرمایا اور میں طالب علم بھی اپنے امیر محترم قائد محترم بڑے بھائی حکیم محمد سعید احمد سعید حفظہ اللہ تعالی انہاں دے آرڈر دے مرکز اہل بیت اندر شان اہل بیت مقام اہل بیت رفعت اہل بیت بلندی اہل بیت اور عظمت اہل بیت بیان کرن دا ارادہ رکھنا اور یہ پروگرام ادارہ نور نبوت کے تحت جاری و ساری ہے اور ادارہ نور نبوت کے تحت انشاءاللہ خانوادہ نبوت دا احترام و عزت مقام و مرتبہ تسا احباب دے گوش گزار کرنا چاہنا اور قرآن و حدیث دے دلائل المزین انشاءاللہ گفتگو کرانگا. اللہ پاک کو دعائے ہے رب العالمین ساڑا ساریاں دا مل بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. معزز مہمانان گرامی تشریف فرمانے ایک ایک دا نام لوا بہت سارا وقت چاہیے ہے تسی سارے ہی میرے محترم ہو اور یہ مہمانان گرامی میرے سر دا تاج نے میرے واسطے محبت ہی محبت اور پیار ہی پیار نے آئیے دلا بلا تمہید میں اپنی بات کو چلانا چاہنا. اہل بیت دا پیار اہل بیت دی محبت اہل بیت دی عقیدت دا تذکرہ خیر کرا. پہلے میں دسا اہل بیت کون نے غور کرنا. حضرت علی حضرت حسن حضرت حسین سیدہ فاطمہ اہل بیت اندر نے. نبی دی ازواج اہل بیت اندر نے. آل علی آل عقیل آل جعفر آل عباس جنہ دے اوپر صدقہ حرام ہے سارے اہل بیت اندر نے. آئیے ذرا غور کرنا میں اہل بیت نال پیار کرن دا اجر بھی دسا انہاں دی عزت و احترام بھی دسا انہاں دا مقام بھی دسا اور کلے کلے دی انشاءاللہ چند ایک منٹہ اندر
عزت وقار رفعت و بلندی جو قرآن اور صاحب قرآن دے فرامین و احکامات دے اندر ہے وہ بھی بیان کرا، انشاءاللہ پلیکے دور ہو جائیں گے۔ اللہ اللہ اہل حدیث دا منہج اے وے، شراب پی کے بڑکا مار کے اہل بیت دے نعرے نہیں مارتا، بھنگ دا سوڈا لا کے اہل بیت دا نعرہ نہیں مارتا، اور بھنگڑے پا کے قوالیاں دے اندر گانیاں دے اندر نوحیاں دی صورت دے اندر اہل بیت دا تذکرہ نہیں کرتا، بلکہ اہل بیت دا تذکرہ اہل حدیث دا خطیب اللہ ذوالجلال دی قسم وضو کر کے کرتا ہے، قرآن پڑھ کے کرتا ہے، حدیث پڑھ کے کرتا ہے، منبر تے چڑھ کے کرتا ہے۔ آئیے ذرا میں دسنا چاہنا اہل بیت نال محبت کیوں ضروری ہے، کیوں ضروری ہے۔ میں حدیث پاک پڑھا، آئیے ذرا غور کرنا۔ آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا، جامع ترمذی اندر حدیث موجود ہے، عبداللہ ابن عباس اے جے کہنا پیانا تے اے دا مطلب ہے تسی ایویں اتوں والے دے ہو۔ نعرہ تکبیر، تو کہنا نہ پہ رضی اللہ کہہ دو، وہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم، وہ پڑھ لو، یہ جے کام بڑا ہی خرابی دا ہے۔ وہ لوگ تے پٹ دے کٹ دے شرم نہیں کردے، پٹھے نعرے مار دے شرم نہیں کردے، گالاں کٹ دے شراباں پیندے شرم نہیں کردے، تسی مسیتے بیٹھ کے اہل بیت نال محبت دا اظہار کرتے ہیں، کیوں شرم کرتے ہو؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی لو حدیث پاک پڑھا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے ذیشان، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، احب اللہ لما یغزوکم من نعمہ واحبونی بحب اللہ واحب اہل بیتی بحبی۔ آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا، کائنات دے لوگو اللہ ذوالجلال نال پیار کریا کرو، رب نال محبتاں کریا کرو، اللہ ذوالجلال نال محبت دا اظہار کریا کرو۔ او دی وجہ اے وے رب العالمین نے بے شمار نعمتاں عطا فرمائیاں، اللہ ذوالجلال نے تانوں نعمتاں عطا فرمائیاں، اور نعمتاں ہنڈان دے ہو۔ اللہ ذوالجلال نے سب تو پیرا تک نعمتاں رب العالمین نے نعمتاں ہی نعمتاں دیتیاں نے، انہاں نعمتاں دی وجہ تو اللہ ذوالجلال نال پیار کریا کر، رب نال محبتاں کریا کر۔ اور آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے میرے نال محبت کریا کر، وَأَحِبُّونِي بِحُبِّ اللَّهِ، میرے نال پیار کریا کر، او دی وجہ اے وے میرے نال پیار عرش تے بیٹھا رب بھی کردا ہے۔ میرے نال پیار کریا کر، کیونکہ اللہ میرے نال محبتاں کردا ہے، کیونکہ اللہ میرے نال پیار کردا ہے، کیونکہ اللہ مینوں پیار کردا ہے، میں اللہ دا محبوب ہاں، اس کر کے مینوں پیار کریا کر۔ اور تیجیاں واریاں اہل بیت دیاں آئیاں، آقا فرماندے نے وَأَحِبُّ أَهْلَ بَيْتِي بِحُبِّي۔ کائنات دے لوگو اہل بیت نال پیار کریا کر، اہل بیت دے ایک ایک فرد نال پیار کریا کر، اہل بیت دے ایک ایک فرد دی عقیدت اپنے دل دے اندر رکھیا کر۔ او دی وجہ اے وے میں محمد اہل بیت نال بڑا ہی پیار کرنا وا۔
اللہ اللہ آمینہ دے لال پاک علیہ السلام نے دسے آئے ہوئے کائنات تو بڑھ کے رب نل پیار کرنا ہے، کائنات تو بڑھ کے میں محمد نل پیار کرنا ہے، کائنات دے لوگاں تو بڑھ کے اہل بیت نل پیار کرنا ہے۔ قرآن اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ کائنات دے لوگوں دنیا تے بڑیاں چیزاں پیار کرنوں نے، کوئی سب تو زیادہ اپنے ابو نل پیار کردا ہے، کوئی سب تو زیادہ اپنی امی نل پیار کردا ہے، اپنے ویراں نل پیار کردا ہے، اپنی برادری نل پیار کردا ہے، میاں بیوی تے بیوی میاں نل پیار کردی ہے، رشتہ داریاں نل پیار بڑے نے۔ اللہ اللہ کاروبار تے مربے پہلیاں اپنیاں کوٹھیاں نل پیار بڑا ہے، فرمایا ساری کائنات دل پیار ہے، رکھو پیار جنہ مرضی، پر اگر سب تو بڑھ کے اللہ دے رسول دے نال اور رب دیاں محبوب چیزاں نال اہل بیت دل پیار کوئی نہیں، پھر عذاب دا انتظار کرو، رب العالمین دا عذاب آئے گا اور اللہ ایسی فاسق قوم نو ہدایت نہیں دیا کر دے۔ اللہ اللہ آگے ذرا غور کرنا، اہل بیت نال پیار، اہل بیت نال محبت، اللہ ذوالجلال دی قسم اور گمراہی تو نجات دا ذریعہ تے بہانہ ہے۔ رب ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان پڑھا، ان زید بن ارقم رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہو صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ میں قربان جاؤں، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انی تارک فیکم ما ان تمسکتم بہی لا تزلوا بعدی احدہما اعظم من الآخر کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض وعطرتی اہل بیتی ولن یتفرقا حتی یردا علی الحوض فانظروا کیف تخلفونی فیہما۔ جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، حضرت جناب زید ابن ارقم رضی اللہ تعالی عنہ روایت راوی نے آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا، میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے چلا ہاں، جدوں تک انہوں مضبوطی نہ پکڑ کے رکھو گے گمراہ نہیں ہو سکتے، ادوں تک تسی گمراہ نہیں ہو گے، جدوں تک انہاں نال پیار کرو گے، انہاں نال مضبوطی نہ تعلق قائم کر لو گے۔ اللہ دے نبی جی کیڑیاں کیڑیاں دو چیزاں آقا فرماندے نے، احدہما اعظم من الآخر، فرمایا ایک چیز دوجے نالوں بھاری ہے، ایک تو ایک ود چیزاں نے۔ آمینہ دے لال نے دوواں دے بارے آکھیا، بعض دفعہ ہوندا نہیں بندہ پوچھدا یار فلانی چیز تے فلانی وچ کی فرق ہے، وہ آندا یار ایک تو
تو ایک ود کے وے او یار فلان دو خطیبہ نے خطاب کیتا ہے کیڑا چنگا خطاب سی آندا ایک تو ایک ود کے وے میں قربان جاواں فلانا ڈاکٹر تے فلانا آندا جے کول مرضی چلا جا ایک تو ایک ود کے وے آمینہ دے لال نے فرمایا دو چیزاں دسن لگا وا ایک تو ایک ود کے وے ایک تو ایک اچھی شان ہے اللہ اللہ میں قربان جاواں جامع ترمذی دے اندر حدیث موجود ہے اللہ دے نبی دی کیڑیاں فرمایا میرے بعد تسی گمراہ نہیں ہوو گے انہاں نو مضبوطی نہ پکڑ کے رکھنا اللہ دے نبی دی کیڑیاں فرمایا پہلی چیز کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض ایک اللہ ذوالجلال دا قرآن ہے ایک رب العالمین دا قرآن ہے قرآن سمجھ لو رب العالمین دی رسی ہے آسمان تو زمین تک رب العالمین نے لمکا دیتی ہے جڑا انہوں پکڑ لے گا نا سمجھ لو رب نہ تعلق قائم ہو گیا ہے اس رسی نو مضبوطی نہ پکڑنا ہے وہ جڑا قرآن دسے وہ عقیدہ اپنانا ہے جڑا قرآن دسے وہ منہج اپنانا ہے جڑا قرآن دسے وہ دیاں تابع داریاں کرنیاں نے جڑی قرآن دسے وہ توحید اپنانی ہے جڑی قرآن دسے وہ سنت نبوی اپنانی ہے جڑا قرآن دسے وہ روزہ رکھنا ہے جڑا قرآن دسے وہ نماز پڑھنی ہے جڑا قرآن دسے وہ صدقہ کرنا ہے جڑا قرآن دسے وہ جہاد کرنا ہے وہ جڑا قرآن دسے وہ حج کرنا ہے وہ جڑا قرآن دسے وہ دی عزت کرنی ہے جدو قرآن دسے وہ دی نفرت کرنی ہے وہ قرآن جو دسدا جائے گا وہ کرتا جائے گا اللہ دنیا تے عزت عطا کرتا جائے گا تے سونیو دوجا آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے دوسری چیز و اطرتی اہل بیتی دوجے میرے اہل بیت نے ان عمل ویک کے اپنا عقیدہ بنانا ہے اگر توحید سمجھنی ہے میرے علی پاک نو ویکھنا ہے اگر مسلک بنانا ہے میرے حسن پاک نو ویکھنا ہے اگر میریاں تابع داریاں دا منظر ویکھنا ہے میرے حسین نو ویکھنا ہے اللہ اللہ اے جو انہاں دا منہج جو انہاں دا عقیدہ اپنا دا جائیں گا اللہ عزت عطا کر دے جائیں گے فرمایا وَإِطْرَتِي أَهْلَ بَيْتِي وَإِطْرَتِي أَهْلَ بَيْتِي غور کر دے جانا آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا ایتا دوما چیزاں دا آپس دے اندر گہرا تعلق ہے قرآن اہل بیت دس دے اہل بیت قرآن دس دے نے اللہ اللہ فرمایا اینا دوما نے کدی بھی جدا نہیں ہونا کدی بھی وقت نہیں ہونا اینا دوما نے کدی بھی علیحدہ نہیں ہونا حتیٰ کہ کل قیامت دا دن ہوئے گا انہاں دوہاں دی ملاقات ملنا حوض کوثر تے ہو جائے گی اللہ اللہ یہ تو پتہ ہے چل دا ہے حوض کوثر تے او نہیں جانا ہے جڑا قرآن والا ہے حوض کوثر تے او نہیں جانا ہے جڑا اہل بیت والا ہے اللہ ذوالجلال دی قسم ہے جڑا قرآن دا عقیدہ نہ اپنائے او دا بھی حوض کوثر تے تعلق کوئی نہیں جڑا اہل بیت دا عقیدہ نہ اپنائے او دا بھی حوض کوثر تے کوئی تعلق نہیں اللہ اللہ تے قیامت تو ہونا کی ہے آندے نے کوئی نہیں وارو بندہ وہ جند نمانی دا وہ لگیے تے کوٹ ملدا نہیں پانی دا حوض ایک نظری آندہ نبی حقانی دا پتہ ہی نہیں ساکی کوثر قیمت کی لائی
چٹھی آسمانوں سرور احمد تے آئی نس نس آون گئی طرف تلاب دے کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے پر پر پلاوے ساکی جام شراب دے پیندیاں پیندیاں رونق چہرے تے آئی چٹھی آسمانوں سرور احمد تے آئی پر آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنہ والی پائی پوری نشانی نے پسانو ہٹایا دور ملک گرامی نے قدرت دی مولا وچ کاند ٹکائی چٹھی آسمانوں سرور احمد تے آئی آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا آقا فرما دینے اے بھی تے میری امت دینا انہاں نو پرے کیوں کیتا جے انہاں نو سائر تے کیوں کیتا جے انہاں نو میرے حوض تے آن کیوں نہیں دین دے اے بھی تے قرآن تے اہل بیت والے نے نا آواز ہوں دیئے انکا لا تدری ما احدث بعدکا اے میرے سونیا نام تے اہل بیت دا لیندے زن قرآن تے پڑھ دے زن پر عقیدہ اپنی مرضی دا بنان دے زن سونے اہل بیت دا نام لے لے کے امیر معاویہ تے بغض کر دے زن اہل بیت دا نام لے لے کے اے ابو سفیان تے بغض کر دے زن اہل بیت دا نام لیں دے زن ابو بکر نیویاں کر دے زن اہل بیت دا نام لیں دے زن امت دے بارے دل اندر قدورتا رکھ دے زن اہل بیت دا نام لیں دے زن عثمان دا بغض دلوں نہیں نکلیا فرمایا سونیا تو انو نہیں پتا اے تو آدھی امت ہی نہیں اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ انہا تیرا اجاڑیا اور نوے نوے کم کڑ کے انہا دین نو وگاڑیا اے اتو تے نمازاں پڑھ دے اندر گمرائی چٹھی آسمانوں سرور نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ شان اہل بیت عظمت اہل بیت سونیا حبیب الرحمن میری خیر اے سونیا یہ وہ لوگ نے اہل بیت دا نام لیندے سن عقیدہ اپنی مرضی دا نام اہل بیت دا اور شرک اپنی مرضی نل کرتے نام اہل بیت دا اور پکیاں قبراں بناندے نام اہل بیت دا لیندے نے نعرہ نہ اہل بیت دا مارتے نے اور واری گل منن دی آئے اور تینوں چھوڑ کے اہل بیت تو چھوڑ کے کدی اجمیر کدی ملتان کدی لاہور کدی انڈیا کدی عراق کدی ایران کعبے دے رب دی قسمیں انہاں نے اہل بیت دا قرآن دا نام ویچے آئے آمینہ دلال فرمان گے سوکن سوکن لمن غیر آبادی جنہاں نے اہل بیت دا نام لے کے اپنی مرضیاں کی دیاں لے جاؤ انہاں ظالمانو میں محمد انہاں دا چہرہ بھی ویکھنا گوارا نہیں کرتا اور کون اہل بیت رضوان اللہ علیہم اجمعین آؤ میں حدیث پاک ایک اور پڑھا آمینہ دلال جناب محمد کڈا سونا نام محمد وہ تسی تے نبی تک نہیں ہوں اچھا جی میں سونا لگنا کہ واحد اچھا پھر ٹھیک ہے میں کہا میں تو انج بھی سونا اتنے ہو مایا پیچھے ہو غور کرنا کڈا سونا نام محمد اللہ ذوالجلال دی قسمیں مولوی کالا ہوئے پیلا ہوئے نیلا ہوئے لمبا ہوئے گٹھا ہوئے موٹا ہوئے بریک ہوئے
اہل بیت دی عزت و عظمت بیان کر دیا ویسے ہی سونا لگا آئیے ذرا غور کرنا تسی تے نبی پاک تے درود نہیں دھیان نہ پڑھن دیا تے انہاں دے گاہ گھر والے نال کی کرنا ہے او کڈا سونا نام محمد جد مومن مودی علاوے ایک لب دوجے لب دے تائی تے کٹ کٹ جپیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد کوئی آنکھیں تے آزماوے صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے حضرت غور کرنا آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثل اہل بیتی مثل سفینۃ من رکب فیہا نجا فمن تخلف عنہا غرقا اور مسند بزار اندر حدیث موجود ہے آمینہ دلال پاک علیہ السلام نے فرمایا اہل بیت دی مثال نو دی کشتی نال مل دی ہے جی میں سفینہ نو اندر جڑا چڑھ گیا نجات پا گیا جڑا رہ گیا غرق ہو کے مر گیا اور جنہیں کلمہ پڑھے اہل بیت نال پیار کر دے اہل بیت دا عقیدہ اپنا دے اہل بیت دیاں سنتاں اپنا دے انہاں محبتاں کر دے انہاں دے نال رہندا ہے انہاں دی عقیدت دا اظہار کر دے انہیں نجات پا لئیے تے جنہیں انہاں دی قدر نہیں کیتی سمجھو اپنے ایمان دا بیڑا غرق کر رہا ہے آؤ میں دسا اہل بیت دی عزت دی عظمت حضرت جناب زید ابن ارقم رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے اور مسلم شریف اندر حدیث موجود ہے اور اے غدیر خم دا خطبہ ہے آتے نو دسا عید غدیر منان والے میرا پیغام نوٹ کر لے تینو تو تے عید غدیر منائی پنگا تے چرسا پی کے تو تے کوڑیاں دے کے ڈانس کی تے ٹول بجائے تو تے قوالیاں کی دیاں آتے نو دسا غدیر خم دا واقعہ آمینہ دلال پاک علیہ السلام سفر کرتے آ رہے قام رسول اللہ صلی اللہ علیہ وسلم یومن فینا خطیبا بمائن یدعا خمن بین مکہ والمدینہ فحمد اللہ وعثنا علیہ ووعظ وذکر ثم قال اما بعد الا یا ایها الناس فانما انا بشر یوشک ان یاتی رسول ربی فاجیب وانا تارک مصفیکم لقلیل اولهما کتاب اللہ فیہ الہدى والنور فخذوا بکتاب اللہ واستمسکوا به فحث على کتاب اللہ ورغب فیہ ثم قال واہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی
آمینہ دے لال پاک علیہ السلام ان مکیوں واپس آ رہے نے مدینہ طیبہ تو پہلے مدینے تے مکے دے درمیان غدیر خم میں ایک جناب جگہ ہے وہ دیتے آکے میرے پاک پیغمبر علیہ السلام کھلو جاندے نے وہ تے آکے رک گئے نے یہ تے کنوائے یہ تے قریب میرے پاک پیغمبر رک گئے نے آمینہ دے لال نے اللہ دی حمد بیان کی تھی آمینہ دے لال نے اللہ دی ثنا بیان کی تھی آمینہ دے لال نے فرواز و نصیحت فرمایا بڑا خطبہ ارشاد فرمایا آقا فرماندے نے کو جا کے آقا فرماندے نے کائنات دے لوگوں یا ایوہ الناس انما انا بشر یوشک ان یاتی رسول ربی ان قریب میرے کو رب دا پیغام ہونے والا ہے ان قریب میرے کو اللہ دا سنیا ہونے والا ہے ان قریب رب والوں بلاوا ہونے والا ہے میں بھی انسان میں بھی اپنے رب دے حضور چلے جانا ہے یہ میرے سے آباد تو آدیاں میریاں جدائیاں ہونے والیاں لیکن ایک گل یاد رکھے آجے تو آدھی اندر میں دو چیزاں چھاڑ کے جا رہے ہیں اور بڑیاں پہاڑیاں چیزاں نے اور میں تو آنوے نصیحت کرنا انہاں نو پکڑ کے رکھے آجے اللہ دے نبی جی کہڑیاں فرمایا اولہما کتاب اللہ انہاں دے اندر سب تو پہلی اللہ دا قرآن فیہ الہدا وہ دے اندر ہدایت دا چشمہ ہے قرآن اعلان کر دے اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن دے اندر ہدایت ہے آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا قرآن دے اندر نور ہے قرآن دے اندر روشنی ہے اور نور نبوت ادارے اندر آنے والے ہوں ایک قرآن دی روشنی آمینہ دے لال پاک دے فرمان دی روشنی فرمایا فَخُذُوا بِكِتَابِ اللَّهِ اللہ دی کتاب نو پکڑ کے رکھے آجے فَاسْتَمْ سے کوتے نو مضبوطی نہ تھام لے آجے اور پھر آمینہ دے لال نے لوگاں نو ابھارے ہے اللہ دے قرآن دی عزت دی اوپر اللہ دے قرآن دے عمل واسطے تے جگہ دے پیر نے فرمایا دوجی چیز فرمایا وَإِيَ أَهْلِ بَيْتِي ثُمَّ قَالَ وَأَهْلُ بَيْتِي فرمایا دوجی چیز تو آدھے اندر اہل بیت چڑھ کے جا رہے ہیں اُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي اُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي اُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي آمینہ دے لال نے 3 مرتبہ فرمایا اہل بیت دے بارے اہل بیت دے بارے رب کو لو ڈر دے رہے آجے اہل بیت دے بارے رب کو لو ڈر دے رہے آجے انہاں دی گستاخی نہ میں محمد نوارا کھان دیئے نہ رب نوارا کھان دیئے انہاں نہ دشمنی نہ میں محمد نوارا کھان دیئے نہ عرش والے اور بولو بولو عرش والے رب نوارا نہیں کھان دی جیڑا انہاں نال پیار کرے گا جیڑا انہاں نال محبتاں کرے گا جیڑا انہاں نال عقیدتاں رکھے گا وہ میرا بھی پیار ہے اہل بیت دا بھی پیار ہے جیڑا انہاں نالوں ناتا توڑ لے گا اللہ تے او دے رسول نہ دا تعلق ہی کوئی نہیں سن اہل بیت دی شان میاں وہی وچ قرآن بیان میاں جو اہل بیت دا منکر میری نظر دے وچو شیطان میاں وہ تو آدھی نظر چاہیے تکبیر عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ شان اہل بیت شان صحابہ ادارہ نور نبوت پاکستان اور سن اہل بیت
بیت دی شان میاں جے ہوئی وچ قرآن بیان میاں جو اہل بیت دا منکر اے ساڈی نظر دے وچ او اچھی نہیں بولے ساڈی نظر دے وچ او شیطان میاں تے گل بڑی پیاری ہے رب شان انہاں دی ودائی ہے تطہیر دی چادر پائی ہے سونی خوشبو سونا کہندا ہے سارے جگ دا جو سلطان میاں میرے سکھ دے دل نو چین آوے میرے تڑف دے دل نو چین آوے میرے بل دے دل نو چین آوے میرے خواب وچ حسن حسین آوے وہ ساڈے دل نو ساڈے سڑ دے دل نو چین آوے ساڈے سکھ دے دل نو چین آوے ساڈے بے چین دل نو چین آوے ساڈی خواب وچ حسن حسین آوے رج رج کے انہاں نو میں تکنا ہے رج رج کے انہاں نو میں تکنا ہے جو جنت دینے جوان میاں غل بڑی پیاری ہے جس قوم قبیلہ وہ جے حضرت حسین وہ جس قوم قبیلہ کو آیا ہے نہ ظلم اگے گھبرایا ہے انہوں دنیا سید حسین آکے جس وچ ہے دردی جان میاں گل بڑی پیاری ہے اسا نوکر ساری آل دے ہاں اسا نوکر ساری آل دے ہاں جند جان انہاں تو وار دے ہاں ساڈے کولو سن سجنا وے کیویں ہوئے وچ کربل قربان میاں حاضرہ غور کرنا ایری بات میں کر رہے ہیں اہل بیت دی عزت دی عظمت بیان کر رہا آمینہ دے لال پاک علیہ السلام دے اہل بیت یہ تے او اہل بیت نے جنہ دے اتے رب نے صدقہ حرام کر دیتا ہے تحفہ حلال ہے صدقہ نہیں بولے حرام ہے غور کرنا یہ تحفے تے صدقے سے فرق کی ہے تحفہ ہمیشہ اتے جاندہ ہے صدقہ ہمیشہ اچھل مارا یار صدقہ کر دے کو چل غریب صدقہ دے چھڑ کہیں دے آگے نہیں تو کوئی چوری بندہ ہاں جمرے تو آئے تو علی تحفہ لے کے آئے کیوں بھی گلاب پیش کرنے ہیں کہ نہیں وہ بول دے نہیں تھے وہ کسے وڈیرے نو ملن جانے ہیں نال ہی جناب اے لے جاؤ او لے جاؤ تحفہ اتے نو جاندہ ہے صدقہ کچھ ہی نہیں بولے تھلے نو آندہ تے کعبے دے رب دی قسمیں دنیا تے بڑے بڑے اچھے آئے نے پر اچھیاں تو اچھا خاندان میرے محمد ہے صلی اللہ علیہ وسلم لو حدیث رسول اللہ سن آمینہ دلال نے فرمایا ان اللہ استفا کنانہ من ولد اسماعیل واستفا قریشا من کنانہ واستفا ہاشما من قریش واستفانی من بنی ہاشم فرمایا کائنات دے لوگو رب العالمین نے پوری کائنات دے ابراہیم دی اولاد چو کنانہ نو چنے ہیں کنانہ چو اولاد اسماعیل نو چنے ہیں اولاد اسماعیل چو قریش نو چنے ہیں قریش چو رب نے ہاشم نو چنے ہیں ہاشم چو رب نے میں محمد نو چنے ہیں میرے خاندان نو چنے ہیں ایسا ہے راوی نبی نے فرمایا ایک دن میرے کول جبریل آیا کہے لیندہ چردہ میں سب ڈھونڈ آیا زمین دائے ٹکڑا میں سارا ہی گایا ایک ایک نو ڈٹھا چھٹی کسر کوئی نہ محمد تو آلہ ڈٹھا بشر کوئی جڈا اچھا میرے آقا دا شان ہے گھر والے بھی نال نال نے اچھی بولو گھر والے بھی اور میں صدقے امام شافی تیری عظمت تو تیری عزت تو بڑی پیاری گل کیتی ہے فرمایا کائنات دے لوگو یا اہل بیتی رسول اللہ حبکم فرض من القرآن فرض من اللہ فی القرآن انزالا
یکفیکم من عظیم الفخر انکم من لم یصلی علیکم لا صلاۃ لا. وہ اہل بیت تہاڈی عزت دی عظمت دیکھ کے آ کہنے تہاڈی عزت دی عظمت دے اندر رب دا قرآن نازل ہویا ہے. اور اے دے تو بڑھ کے کی ہو سکتا ہے جڑا تہاڈے تے درود نہ پڑھے او دی نماز ہی نہیں ہوندی. جڑا تہاڈے تے درود نہ پڑھے ٹائم وہ دی نماز ہی نہیں ہوندی. اللہ اللہ اے اہل بیت نے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ہن جڑے 5 منٹ نے نا صرف ایتا ایک دو پڑھیے تے گل مکا دئیے. اے تے سارے آندے نے اہل بیت دے اندر جناب حضرت امام الانبیاء آمنہ دے لال دے حسن علی المرتضیٰ جناب حسین سیدہ فاطمہ ایتھے آ کے بریکاں نے اے دے تو پہلے بھی بریکاں نے. لیکن آ میں قرآن پڑھ کے دساں اہل بیت دی اصل نبی دیاں بیویاں نے کی آندے ہو کیا حال ہے گھر والی دا ہے گھر والا عربی جاندے نے اہل بیت عربی تے اہل بیت تے پنجابی تے گھر والی. کیوں بشارت صاحب تسی باہر ہی بہ رہے ہو اتنے پھر لاگے آ کے تانوں قرآن سنائی آ جاؤ. اور رب العالمین دا اہل بیت دی عزت دی عظمت دے بارے جڑی آیت نازل ہوئی ہے نا قرآن وچ وہ شروع پتہ کتوں ہوئی ہے اور شروع کتوں ہوئی ہے. رب العالمین دا قرآن سن لو. اللہ فرماتے ہیں یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. صدقے جاواں جتے اللہ ذوالجلال نے فرمایا اہل بیت نو اہل بیت تو میں برائی دور کر دیتی ہے تطہیر دی چادر پنا دیتی ہے. او دے شروع دیاں ایتاں پڑھنا یا نساء النبی اے میرے نبی دیو بیویوں لستن کا احد من النساء ان اتقیتن. کائنات دے اندر بڑیاں بڑیاں عزت دی عظمت مقام و مرتبہ رفعت و بلندی والیاں خواتین آنگیاں. لستن کا احد من النساء ساریاں عزتاں والیاں مل کے میرے نبی دیاں بیویاں دا مقابلہ نہیں کر سکتیاں. ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. اللہ اللہ اپنی آواز اندر نرمی غیر محرم نہ گل کر دیا نہیں رکھنی. وہ دے دل اندر کوئی بیماری نہ پیدا ہو جائے. اگلی گل میں تے ترسوی نہیں بولنا حرام نہ تے ججے تلے الفاظ اندر بولنا ہے. وقرن فی بیوتکن اپنے گھراں دے اندر رہنا ولا تبرجنا تبرج الجاہلیۃ الاولی جاہلا عورتیں طرح بازاراں دی زینت نہیں بننا. واقمنا الصلاۃ نماز پڑھنی ہے. وآتینا الزکاۃ صاحب نصاب و زکاتاں دینیاں. وآتینا اللہ ورسولہ اللہ تے دے رسول دی اطاعت کرنی ہے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ نے
برائیاں دور کر کے تطہیر دی چادر اندر لپیٹ چھڑے ہیں. جو نبی دیاں بیویاں دے بارے نازل ہوئی نا, پھر اگو نبی دا خاندان, نبی پاک نے بلایا, آؤ میرے حسن آ جاؤ, آؤ میرے. کیوں بلائے؟ کہ ایت قرآن جو واضح ہو گیا, باقی میں محمد نے دسنا. کہو صلی اللہ علیہ وسلم, علی آ جاؤ, فاطمہ آ جاؤ, حسن آ جاؤ, حسین آ جاؤ. کل کو یہ نہ کہے اہل بیت کلیاں بیویاں سن, ایوی نال نے چادر پا کے فرمایا اللہم ہاؤلائی اہل بیت, اللہ ہے میرے اہل بیت. لیکن ظالمہ تو پچھو اصل چھڑ کے اگے تریا جانا ہے, وہ جیدی ماں تے باپ نال محبت نہ کریے وہ اولاد کدی بھی تیری سگی نہیں بن سکتی. اس واسطے اہل بیت نال پیار کرنا ہے تے سارے نال کر, سارے نال محبت رکھ. اللہ ذوالجلال کو دعا کریے رب العالمین سانو سارے نو زندہ رکھے قرآن, صاحب قرآن اور اہل بیت دی محبت دے اندر. اللہ موت آئے تے اہل بیت دی محبت دے اندر اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرما. ایک ساتھی لکھا میرے دادا دادی جان واسطے دعا کرے آج, اللہ پاک انہاں دی مغفرت فرمائے, اور مولانا سردار علی صاحب اللہ انہاں دی مغفرت فرمائے. یا ربنا لک الحمد کما ینبغی لجلال وجهک ولعظیم سلطانک, اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. یا اللہ بیماران شفا عطا فرما, پریشان لوگوں کی پریشانیاں دور فرما, دکھیاں دے دکھ دور فرما. اللہ سانو سارے ایک قوم ایک بنا, اتفاق اتحاد محبت مودت نصیب فرما. قرآن تے صاحب قرآن اور اہل بیت دی محبت نصیب فرما. اللہ میرے قائد, میرے امیر محترم, میرے بڑے بھائی, میرے بڑے ہی مشفق و مہربان, اللہ جاندا ہے مینوں انہاں حکیم صاحب نال بڑا ہی پیار ہے. اللہ حکیم صحیح صاحب دے علم عمل اندر اللہ برکتہ نصیب فرما, صحت اندر اللہ ایمان اندر برکتہ نصیب فرما. ساڈا بھتیجا بھائی سعد اللہ اپنا علم و عمل اندر اللہ برکتہ نصیب فرمائے. اللہ ساڈے ساریاں دے گناہ معاف فرمائے. اللہ ساریاں دی اولاداں نو دین دا خادم بنا دے. اللہ پاک پائے مولانا مصدق صاحب یہ ساڈے ماما جی دے یار نے, اللہ پاک انہاں نو صحت سلامتی ایمان تے برکت والی زندگی نصیب فرمائے. بلکہ میرے ماموں جان مولانا عبید اللہ رحمۃ اللہ علیہ انہاں دی برات دے نال سڑبالے بن کے گیا سن. یہ سانو بڑے ہی عزیز نے, اللہ پاک انہاں دی محبت تے پیار قبول فرمائے. اللہ انہاں نو صحت عطا فرمائے. بھائی بشارت علی سانو جدوں اللہ پاک نے خطابت دا میدان آغاز دیتا, انہاں بڑی ماشاءاللہ محنت کیتی سانو لے کے, کدی اے نو جا رہے ہیں کدی اے نو. انہاں دا جامہ تے انہاں دے جامے دا پٹرول دعا اللہ انہاں نو پراڈو نصیب فرمائے تے پھر ساڈے قابو آ جان. کی خیال ہے, دعا تے پوری کرنی چاہیے نا. اللہ انہاں نو سونی جی کالے رنگ دی پراڈو نصیب فرمائے تے دل انہاں دا پھر ساڈے تے ہی آ جائے. اللہ پاک سانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی بھائی اکرم صاحب دے بیٹے دی اللہ مغفرت فرمائے. اللہ جنہیں بھی فوج شدگان نے سارے دی مغفرت فرمائے. اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے. محترم بھائی عارف صاحب, بھائی اسکندر صاحب, سفیان صاحب, میرے دوست ساتھی دے بھائی عبداللطیف صاحب, جوید صاحب, دیگر جنہیں بھی ساتھی ہیں میرے سارے محبت والے نے, رانا صاحب, اللہ سارے دے علم و عمل اندر برکت نصیب فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت